میرے محبوب تو اوجل کر کے لوی میرے نبی دے سامنے میرا حساب لے گا میں اپنے نبی نو کیڑا منہ بکھاواں گا میں کملی والے دے سامنے کیڑا منہ لے کر کے جاواں گا شرابیا نبی پاک دے سامنے کیڑا منہ لے کر کے جانا ہے اللہ کو دعا کر پہلی گل ہے کہ اللہ رحمت کر دے وے پوچھے ہی نہ جو نہ پوچھے تے دسو نو کسے نو کو پوچھنا ہے او معاف کر دے وے تینو کسے نے کچھ کہنا ہے کدی کدی علماء کرام اگے ہاتھ بن کے آکھیا کرنا علماء کرام اپنیاں نیکیاں اللہ واسطے خالص کریا کرو لوکاں کو داد نہ لیا کرو تقریراں کر کے پوچھیا نہ کرو دس میں کیویں دی تقریر کیتی ہے جلسے تے محفلاں کر کے پنڈ فون کر کے نہ پوچھیا کرو اوے دسو میں کل دی محفل کیویں دی پڑھ کے آ گیا وا انج نہ کریا کرو میرے پیغمبر فرماتے نے اللہ رب العزت فرمان کے کذبتا تو جھوٹ بولنا ہے تو تے تاں سارا کچھ کردا سے تک لوگ کہن بڑی آواز ہے بڑا گلا ہے بڑا کاری ہے بہت بڑا عالم ہے اللہ تے دنیا تے تیریاں خواہشاں پوریاں ہو گئیاں ہن میرے کول تیرے واسطے کوئی شے کوئی اللہ کول دعا کریا کر مولا کریمہ سانو گندے انجام تو محفوظ فرما لے اللہ سانو گناہگاراں دے برے انجام تو محفوظ فرما لے توبہ کر لے گناہاں تو اے شرابیا شراب تو باز آ جاؤ اے زانیاں زنا تو باز آ جاؤ اے بدکارا بدکاری تو باز آ جاؤ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار آیا اللہ فرماتے نے فتقوا بها یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بها جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون فرمایا کائنات دے لوگوں کئی مجرم جدے ہونگے جنہ دنیا تے پیسہ جمع کیتا غریب مردے رہ گئے پر انہیں زکاة نہ دیتی مسکین مردے رہ گئے پر انہیں خزانے دا منہ نہ کھولیا انہیں غصب کر کر کے مال دیاں جناب پر لیاں تجوریاں فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایدہ سارا مال ایدہ سارے دا سارا مال انج کر کے اللہ دی عدالت اندر لے آمدہ جائے گا اور سارے مال سکے دی شکل بنا دیتی جائے گی ایک سکہ بنا دیتا جائے گا فرمایا پھر اس سکے نو لوہے تے گرم کیتا جائے گا لوہے تے گرم کرم تو بعد فتقوا بها جباہہم وجنوبہم فرمایا اتنا گرم ہو جائے گا وہ سکہ گر سینے تے رکھیا جائے گا تے کانڈ والے پاسوں باہر نکل جائے گا اگر کانڈ والے پاس رکھیا جائے گا سینے والے پاسوں باہر نکل جائے گا اتنا خطرناک انجام ہوئے گا گناہگاراں دا ایک تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا ان الذین کذبوا بآیاتنا واستکبروا عنہا لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط فرمایا انج دے گناہگار انج دے مجرم اونی دیر تک جنت نہیں جان گے جتنی دیر تک سوئی دے نکے چو اٹھ نہیں گزر جائے گا نہ سوئی دے نکے چو اٹھ گزر سکے گا نہ مجرم تے کافر بندہ جنت دے بوئے چو گزر سکے گا اللہ اکبر اللہ حضرات تیزی وقار ذرا بیکھئے تے صحیح انجام مجرمہ دا ایک کہانی نے سنا دا پیا یہ رب دا قرآن ہے رب دا قرآن ہے یہ سچے رب دے قرآن دیاں خبران تیرے سامنے رکھ دا پیا ماں اللہ اکبر اللہ
جدو مجرم دیکھے گا اے حال تا پھر مجرم کی کرے گا پھر گناہگار لوگ کی کرنگے اللہ دا قرآن بیان کر دے پھر گناہگار ندامت دی اندر تے شرمندگی دی اندر آ جانگے اللہ دا قرآن کہندہ ہے وَلَوْ تَرَا إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون اللہ سانو ایک باری دنیا تے دوبارہ کھلا دے مولا کریمہ ایک باری دنیا تے بھیج دے سانو پتہ لگ گیا ہے نماز اندر سکون ہے سانو پتہ لگ گیا ہے نجات تیرے تے تیرے نبی دے حکم نو منن اندر ہے ایک باری دنیا تے بھیج دے اسی نیکیاں کرانگے دوسرے مقام تے اللہ فرما دینے کہیں گے اخرنا الہ اجل قریب اللہ تھوڑی جی دیر واسطے دنیا تے کلا دے تھوڑے جی وقت واسطے دنیا تے کلا دے اللہ والو آواز آئے گی تسی کدی بھی دنیا تے نہیں جا سکتے تے قرآن نے نقشہ کھچیا تے روح کھم جان دیئے فرمایا بَيَوْمَ يَعْضُ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا پھر مجرم اپنیاں انگلیاں کٹ کٹ کے کھانگے گناہگار اپنیاں انگلیاں آپ وڈ وڈ کے کھانگے تے کہنگے ہائے افسوس میں دنیا تے کی کر بیٹھا ہائے میں دنیا تے گندیاں دے وچ بے کے نمازاں کیوں ضائع کر لیاں ہائے میں مشرکاں تے بے کے شرک کیوں کر داریا ہائے میں بدعتیاں تے بے کے بدعتاں کیوں کر داریا ہائے میں اپنے رب دیاں نافرمانیاں کیوں کر داریا وَيَوْمَ يَعْضُ الظَّالِمُ انگلیاں کٹ کٹ کے کھا رہے نے آپ ہی اپنی انگلیاں نو چکیاں وڈ وڈ کے ندامت و شرمندگی دا احساس کر دے پیانے لیکن ویر جی ہن کیا فائدہ انگلیاں کٹ کے کھان دا ہن کیا فائدہ رون دا ہن کیا فائدہ سبحان دا حضرات دی وقار اکھاں چوں آنسو نکل دینے تے بندہ روندا ہے لیکن رون دا فائدہ ہر جگہ تے نہیں ہوندا کدی رونا کم آ جاندا ہے کدی رونا میں چلا جاندا ہے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے آج رون دا وقت ہے کل نہیں وقت رون دا آج وقت یا سبحان دا کل نہیں وقت سبحان دا فرمایا میرے بندے کل رون گے نبی پاک فرما دینے کل گناہگار اپنا جان بے کے رون گے اے نہ رون گے اے نہ رون گے اے نہ رون گے اکھاں چوں آنسو مک جان گے آنسواں دی جگہ تے خون نکل لگ پے گا خون اتنا زیادہ ہوئے گا اور خون دی اندر اگر کوئی کشتی چلانا چاہے تے کشتی چلا سکے گا نہ رون گے مجرم لیکن او دو دے رون دا کوئی مول نہیں پینا او دو دے آنسواں دا کوئی مول نہیں پینا فرمایا میرے بندے او دو رون دا فائدہ کوئی نہیں آج میرے درد آ جا ادھی رات دا وقت ہوئے تیری ماں ستی پئی ہوئے تیرا ابا ستا پیا ہوئے تو چپ کے اپنی چار پائی تو اٹھ لے وضو بنا کے مسجد اندر آ جا مسجد اندر آ کے ایک کونے وچ بہ جا بہ کے اکھاں گلیاں کر بلیاں ٹلیاں کر اپنے گناہاں دی پنڈ سامنے رکھ کے چیخ مار کے رو میرا بندہ تیری آنکھ جو آنسو دا ایک قطرہ نکلے گا میں اس قطرے نال جہنم دی آگ ساری ختم کر چھڑاں گا
آج رون دا فائدہ ہے کل کوئی نہیں فائدہ آج سوچن دا وقت ہے کل نہیں سوچن دا وقت ہے آج عمل دا وقت ہے کل نہیں عمل دا وقت ہے اللہ اکبر اللہ ذرا غور کر دے جانا درا حضرات تیزی وقار توجہ کرنا جدو مجرم اللہ دی عدالت اندر کھلو کے تیرا بکڑو ترلے پا کے وقت منگن گے محلت منگن گے تے گو اللہ کی فرمان گے اللہ فرمان گے اولم تکونوا اقسمتم من قبل ما لکم من زوال وسکنتم فی مساکن الذین ظلموا انفسکم وتبین لکم کیف فعلنا بهم وضربنا لکم الامثال و دنیا تے قسم چک چک کے کہندے سو سانو کوئی چھیڑ نہیں سکدا سانو کوئی ہلا نہیں سکدا ساڑی طاقت نو کو کام نہیں کر سکدا دنیا تے تسی روزے دارانو بیک کے مذاق کر دے سو بڑا روزے دار بنیا پھرنے وہ دنیا تے نمازیاں دا مذاق اڑا دے سو وہ سنا نمازیاں سنا مسیطڑا سنا مولویہ کی حال تیرا دنیا تے داڑی والیاں نو مذاق کریا کر دے سو وہ صوفی کدو دا بن گئے ہیں وہ ملوٹا کدو دا بن گئے ہیں وہ مولوی کدو دا بن گئے ہیں اے بڑھا بڑھا کدو دا بن گئے ہیں دنیا تے مذاق اڑا اڑا کے کہندے سو وہ اسی نہیں مرنا اسی نہیں جانا میری طاقت ہمیشہ میرا فن ہمیشہ میری دولت ہمیشہ دسو نہ یہ سارا کچھ کر دے رہے ہو کہ نہیں کر دے رہے ہو تسی قبراں دے کولوں دی گزر دے سو پر تانوں قبراں یاد نہ دیاں تسی جنازے تسی پڑھ دے سو پر تانوں مرنا یاد نہ آیا اللہ رب العزت غصے اندر آ جان گے تے غصے اندر آ کے میرے اللہ فرمان گے قال اخسؤ فیھا ولا تکلمون دفع ہو جاؤ دفع ہو جاؤ دفع ہو جاؤ میں رب تواڈے نال گل ہی نہیں کرنا چاہتا میں رب تواڈے نال بولنا ہی نہیں چاہتا وہ جس رب نے بخشنا ہے جے او نہیں بولے گا تے دس کی بنے گا وہ جس رب نے جنت بھیجنا ہے جے رب نہیں گل سنے گا تے دس میرا تیرا کی بنے گا اللہ دا قرآن ہے چوتھے تیسرے مقام تے اللہ رب العزت فرماندے نے میرے مالک غصے اندر آ جان گے اور غصے اندر آ کے اللہ کی کہیں گے فرمایا وَامْتَازُ الْيَوْمَ وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ الگ ہو جاؤ مجرموں الگ ہو جاؤ گنہگاروں الگ ہو جاؤ شرابیوں الگ ہو جاؤ بدکاروں الگ ہو جاؤ بدعتیوں تے مشرکوں الگ ہو جاؤ میرے پیغمبر فرماتے نے پھر پوری دنیا دے لوگاں دے دو گروہ بن جان گے ایک نیکاں دا ایک بداں دا ایک مجرماں دا ایک رب دے پیاریاں دا نبی پاک علیہ السلام فرمان گے میرے پیغمبر فرماتے نے ایس پاسے کھڑے نے نیک ادھر کھڑے نے مجرم تے پھر اللہ رب العزت ایک آواز لگان گے میرے پروردگار کرم حکم ارشاد فرمان گے وہ میرے پیغمبر فرمان دینے وہ حکم ایسا ہوئے گا وہ حکم سن کر کے نبیاں دیاں بیچی خان نکل جان گیاں محبوبہ کیڑا حکم ہے میرے پیغمبر فرمان دینے نیک ادھر چلے گئے بات ادھر چلے گئے چنگے ادھر چلے گئے تے گناہگار ادھر چلے گئے پھر درمیان وچ اللہ حکم فرمان گے لیاؤ جہنم لیاؤ جہنم لیاؤ جہنم 70,000 زنجیران دے اندر جہنم نو جکڑیا ہویا ہوئے گا ایک ایک زنجیر نال 70,000 فرشتہ ہوئے گا انہوں کھینچ کر کے جہنم نو لے کے آندہ جائے گا میرے پیغمبر فرماتے نے جدو جہنم سامنے آ جائے گی ہر نبی رو پائے گا تے ہر نبی چیخا مارن لگ پائے گا فرمایا اے نوبت اتنی خطرناک ہوئے گی عام بندے
احتیام رہ گئے سیدنا حضرت ابراہیم علیہ السلام بھی گھٹنے دے بل زمین تے گر جان گے حضرت ابراہیم پیغمبر بھی گھٹنے دے بل زمین تے گر جان گے میرے پیغمبر فرماتے نے ہر نبی دی زبان تے کو جملہ ہوئے گا کیڑا جملہ اللہ مینوں بچا لے اللہ مینوں بچا لے اللہ مینوں بچا لے حضرت آدم کہن گے رب نفسی نفسی حضرت نوح کہن گے رب نفسی نفسی حضرت موسیٰ کہن گے رب نفسی نفسی حضرت ابراہیم کہن گے رب نفسی نفسی حضرت عیسیٰ کہن گے رب نفسی نفسی فرمایا جدو ہر بندہ رب نفسی کہندا ہوئے گا اوتھے میں کہندا واں اللہ میری امت نو بچا لے میری امت نو بچا لے آج نبی اور جڑا نبی جتھے کوئی بھی تیرا نام نہیں لیندا اوتھے نبی پاک تیرا نام لے رہے نے لیکن میں پوچھنا چاہنا ماں میرے پیغمبر مکے چو چلے مکے چو نکلے کتھے گئے ایتھے بندے پہلے جناب 5 پڑھ دینے پھر 10 پڑھ دینے پھر FA کر کے وڈی سٹیج تے افسر لگ کے پنڈوں کو بندہ چلا جائے انہوں ملنا پسند نہیں کر دے میرا نبی مکے چو گیا مکے چو بیت المقدس تے بیت المقدس تو پہلا آسمان پہلے تو دوجا دوجے تو تیجا چوتھا پنجواں ستویں آسمان تو تے سدرۃ المنتہا تو اور اوپر گئے ایتھے لوگ تھوڑا جا اتے ہو جان پچھلیاں نو بھول جاندے نے میرا نبی ایڈا اونچا پہنچ گیا ہے اوتھے کھلو کے بھی کہہ رہا یا اللہ میری امت دی خیر ہووے یا اللہ میری امت دی خیر ہووے اور جتے پورے میدان محشر دی اندر ہر کوئی اپنی گل کردا ہے اوتھے بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میری تیری گل کر دینے اللہ کو اکبر اللہ میں پوچھنا چاہنا وہ جڑا نبی ہر جگہ تے تیری گل کر دے تو اس نبی دی گل دا کنہ کو قدر کرنا ہے میرا پیغمبر سجدیاں تے گل کرے تے تیری کرے میرا پیغمبر غار حرا تے گل کرے تے تیری گل کرے میرا پیغمبر رو کے اللہ دے سامنے گل کرے تے تیری گل کرے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں الہی کرم کر دے امت پہ میری اس کے سوا اور کیا مانگتے ہیں وہ جڑا نبی ہر جگہ تے تیری گل کردا ہے زمین دے اتے تے تیری گل فلک تے چڑھ جاتے تیری گل مسلے تے بہ جاتے تیری گل غار چ لک جاتے تیری گل دن دے اجالیاں چ تیری گل تے رات دی تاریکی چ تیری گل لیکن میں تیرے کول پوچھنا وا تو اس نبی دی گل کنی کو پاس کرنا ہے داڑھی رکھ لے میرے نبی دی گل کہندا میں نہیں رکھ سکدا سود چھڈ دے میرے نبی دی گل کہندا نہیں چھڈ سکدا بی بی پردہ کر لے میرے نبی دی گل کہندی میں پردہ نہیں کر سکدی اوے نوجواناں گانے نہ سنیا کر میرے نبی دی گل ایندا گانے نہیں چھڈ سکدے او میرا نبی ہر جگہ تے تیری گل کردا ہے تو ہر میرے نبی دی گل دا مذاق اڑانا ہے ہر میرے پیغمبر دی گل دا انکار کرنا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماندے نے انج کر کے جہنم نو سامنے لیاندا جائے گا اور جہنم دھاڑے مار دی ہوئے گی اللہ دا قرآن بیان کر دے فرمایا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا فرمایا جہنم گات لا کے کھڑی ہوئے گی آن مجرم تمنن اپنے اندر سمالوا میرے پیغمبر فرما دینے رب دا قرآن کہندہ ہے جڑے گناہگار جہنم دے وچ سٹ دیتے جان گے انہاں دی حالت نہ پوچھو
نہ پوچھو فرمایا جہنم دی اگ انہاں دا وجود جلا دے گی تے انہاں نوں پیاس لگ جائے گی روزے دار آئے جان دیو کہ پیاس دی اہمیت کیا ہے جدو بندے نوں ترے لگی ہوے تے بندے دے دل تے کی گزردیاں نے اس وقت تواڈے تو زیادہ پیاس دا کینوں پتہ ہو سکدا ہے روزے رکھے نے تیوں تو خشک ہوئے پینے پیاس دی وجہ تو اللہ دا قرآن کہندا ہے جہنمی جہنم دے اندر جدوں انہاں نوں پیاس لگے گی انہاں نوں دو چیزاں جہنم دے اندر پلائیاں جان گیاں کیڑیاں کیڑیاں الا حمیم و غساقا پہلے نمبر تے حمیم پلایا جائے گا حمیم کنوں کیا جاندا ہے عربی دے اندر حمیم گرم شینو کیا جاندا ہے میرے پیغمبر فرماتے نے جہنم تے لو پیپ گرم کر دیتی جائے گی اور وہ گرم جیا پانی جہنمیاں نو پلایا جائے گا میرے پیغمبر فرماتے نے انج کر کے بندہ وہ پانی اپنے منہ دے قریب لے کر کے آئے گا میرے نبی دی حدیث سے مذاق کوئی نہیں میرے پیغمبر دا فرمان ہے میں حیران ہاں میرے نبی علیہ السلام دی گل لوگ کیوں نہیں سن دے تے کیوں نہیں مان دے کیوں نہیں یقین کر دے میرے پیغمبر فرماتے نے وہ اتنا گرم ہوئے گا جدو بندہ پکڑ کر کے پین واسطے اپنے منہ دے قریب کرے گا دے منہ دا ماسو دے وچ ڈگ پوے گا اتنا خطرناک ہوئے گا حمیم ایک حمیم ایک غساق ہے غساق کنوں کیا جاندہ ہے کائنات دے لوگوں ادھر میرے الو ایکھنا دراؤ جہنم اللہ نے کنج بنائی ہے جنت کیویں بنائی ہے جنت یتانو جاندی ہے اے پہلا درجہ اے دوجا درجہ اے تیجا درجہ اے چوتھا درجہ تے جہنم نیچے نو آندی ہے اے پہلا درجہ اے دوجا درجہ اے تیجا درجہ اے چوتھا درجہ جنت بلندیاں وال جہنم پسیاں وال تے غساق کنوں کہندے نے جڑے پہلے پہلے جہنم دے پہلے گڑے دے اندر ہون گے انہاں دا جسم جلے گا زخماں دے وچوں ریشہ تے پیپ نکلے گی وہ دوسرے گڑے دے اندر جائے گا دوسرے گڑے اندر ریشہ رل کے تیسرے گڑے اندر جائے گا تیسرے والیاں دا پیپ رل کے چوتھی اندر جائے گا چوتھے والیاں اندر لڑ کے سنجے ستویں دے اندر ثابت وانڈتے ایک کنواں کھوئے گا جہنم دا جے دے اندر وہ پیپ گند تے کچلو جہنمیاں دا جمع کیتا جائے گا میرے پیغمبر فرماتے نے وہ اتنا خطرناک ہے اگر وہ دے وچوں ایک ڈول لیا کر کے دنیا تے سٹ دیتا جائے لا انتنت دنیا پوری دنیا بدبودار ہو جائے پوری دنیا بدبودار ہو جائے فرمایا پیالیاں دے اندر ڈال کے جہنمیاں نو پلایا جائے گا وہ جہنمیاں نو دیتا جائے گا اللہ کو اکبر اللہ کو دعا کر لے اللہ انج دی گندی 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 انجام تو میں نو تینوں محفوظ فرما لے میرے پیغمبر فرماتے نے سب تو پہلا تین بندے جہنم وچ سٹے جان گے سب تو پہلا تین بندیاں نو جہنم دے وچ سٹیا جائے گا ایک کیڑے کیڑے بندے نے ذرا توجہ نال سننا میری گل تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلا تین بندے اور یہ راوی جڑا روایت بیان کرنے والا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ کو جڑے بندے نے روایت بیان کیتی ہے نا وہ کہندا ہے میں مدینے گیا مدینہ منورہ دے اندر میں ویکھیا ایک بندے دے گرد لوگ جمع نے لوگ کٹھے نے اندر وہ بندہ بیٹھا ہے میں پوچھیا یہ بندہ کون ہے میں نے دسیا گیا ہے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں بندیاں نو پرا کیتا کوڑ بہ گیا اور کوڑ بہ کے ماں کیا تسی ابو ہریرہ ہو فرمایا ہاں میں ابو ہریرہ ہاں تسی اللہ دے نبی دے صحابی ہو فرمایا ہاں میں نبی پاک دا صحابی ہوں میں تانوں اللہ دی قسم چوک کے کہنا
مینوں کنج دی حدیث سنا دیو جڑی حدیث نبی پاک بیان کر دیاں ون تہاڈیاں اکھاں نبی پاک نو ویکھدیاں پیاں ون تے تہاڈے کانوں گل سن دے پے ہون راوی بیان کردا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ گل سن کے غش کھا کے گر جاندے نے حضرت ابو ہریرہ بے ہوش ہو جاندے نے تھوڑی دیر تو بعد حضرت ابو ہریرہ نو ہوش آئیے فرماتے نے میں تینوں جدی حدیث سنان لگا اللہ دے پیغمبر جو بول رہے سن او کان میرے سن دے پے سن تے میریاں اکھاں نبی پاک نو ویکھدیاں پیاں سن فرماتے نے نی گل کرن تو بعد ابو ہریرہ پھر بے ہوش ہو گئے پھر ہوش آیا پھر تیسری دفعہ جناب ابو ہریرہ نے حدیث سنائی کیڑی حدیث ذرا سننا میری گل تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماتے نے سب تو پہلا تین بندیاں تے جہنم دی اگ نو تپایا جائے گا تین بندے سب تو پہلا جہنم در سٹے جان گے کیڑے کیڑے بندے فرمایا سب تو پہلا اللہ دی عدالت دے اندر ایک عالم نو لے اللہ دی عدالت اندر ایک عالم نو لے آندا جائے گا ایک قاری تے حافظ نو لے آندا جائے گا اللہ فرمان گے ہاں دس دنیا تے کی کر کے آئے ہیں ایک کہے گا یا اللہ میں دنیا تے تیرا دین حاصل کرم دی خاطر مدرسیاں تے رڑدا رہیا ماں باپ نو چھڈ کے تے پردیس اندر بیٹھا رہیا استاداں دیاں چھڑیاں تے دب کے برداشت کردا رہیا پھر میں تیرا قرآن پڑھ لیا تیرے نبی دا فرمان پڑھ لیا تے پڑھن تو بعد پھر میں تیرا دین سنان لگ پیا قرآن سنان لگ پیا کدی ایتے سنایا کدی اوتے سنایا اللہ سنیا میں تیرے دین دی تبلیغ کر دیاں بڑھا ہو گیا میرے بال سفید ہو گیا تیرا دین سنا دیا حتیٰ کہ میں تیرا دین سنا دیا موت آ گئی ہے میرے پیغمبر فرماتے نے جدو بندہ گل کر کے چپ کرے گا تو میرا اللہ فرمائے گا کذبتا تو جھوٹ بولنا ہے کذبتا تو جھوٹ بولنا ہے سچی گل ہے یقین منو جدو میں حدیث پڑھیے انج لگیا ہے جی میں ساڑھے دامن چی کچھ نہیں انج لگیا ہے جی میں چوڑی انج لگا ہے جی میں چوڑی نیکیاں تو خالی ہے انج لگیا ہے جی میں پلے نیکی کوئی نہیں کچھ نہیں پلے دی اندر اللہ رب العزت فرمان گے کذبتا تو جھوٹ بول دا پہ ہے تو تے سارا کچھ تاں کردہ سہتا کہ لوگ کہن بڑا کاری ہے لوگ کہن بڑا عالم ہے بڑا حافظ ہے میں کدی کدی علماء کرام اگے ہاتھ بن کے آکھیا کرنا علماء کرام اپنیاں نیکیاں اللہ واسطے خالص کریا کرو لوکاں کو داد نہ لیا کرو تقریران کر کے پوچھیا نہ کرو دس میں کمیں دی تقریر کیتی ہے جلسے تے محفلاں کر کے پنڈ فون کر کے نہ پوچھیا کرو اوے دسو میں کل دی محفل کیویں دی پڑھ کے آ گیا واں انج نہ کریا کرو میرے پیغمبر فرماتے نے اللہ رب العزت فرمان گے کذبتا تو جھوٹ بولنا ہے تو تے تاں سارا کچھ کردہ سہتا کہ لوگ کہن بڑی آواز ہے بڑا گلا ہے بڑا کاری ہے بہت بڑا عالم ہے اللہ تے دنیا تے تیریاں خواہشاں پوریاں ہو گئیاں ہن میرے کول تیرے واسطے کوئی شے کوئی نہیں پھر دوسرا بندہ لیاندا جائے گا ایک کیڑا بندہ ہے دنیا تے سخاوت کرن والا اللہ دے رستے تے مال خرچ کرن والا اللہ دا واسطہ جے میں کئی انج دے بندیاں نو ویکھی ہے جڑے کہندے نے میں جلسے دے اندر پیسے دیاں گا 1000 روپیہ لیکن تاں دیاں گا پہلی اشتہار چ میرا نام لکھو اوے نا سونیاں نیکیاں برباد نہ کریا کر اللہ دی قسم فیس بک نے تے پھڑ کے ساڈے اعمال برباد کر کے رکھ دتے
نے ایک وقت سی لوگ مدینے جایا کرتے سن تے میرے نبی دے روزے تے اکھاں دی آنسو نہیں سن روک دے اللہ میں کڈا گناہگار ہاں تے کتھے آ گیا واں پیغمبر دیاں وفاواں یاد آ جانیاں تے اکھاں چوں انجو ڈل پینے اج لوگ اتنے بے حس ہو گئے نے اج میرے نبی دی قبر شریف تے لوگ جاندے نے تے نبی پاک دی قبر وال ویکھدے ہی کوئی نہیں صرف فوٹواں کھچان واسطے کیمرے وال ویکھدے نے اے ظالما ویکھ تے صحیح تو کڈی اونچی جگہ تے آیا بیٹھا ہے ویکھ تے صحیح تو نبی پاک دے حجرے دے قریب آیا بیٹھا ہے انہاں چیزاں نے پھڑ کے سانو برباد کر کے رکھ دیتا ہے او یارو اللہ دے رستے چ خرچ کریا کر لے کر رہا کاری نہ کریا کر بندہ کہے گا اللہ تو مینوں دیندا گیا میں تیرے رستے چ خرچ کردا گیا تے بندہ جدوں گل کر کے چپ کرے گا تے اللہ فرمان گے کذبتا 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 اوے تو جھوٹ بولنا ہے تو تے سب کچھ تاں کیتا سی تاکہ دنیا دے لوگ کہن بڑا سخی ہے تیری سخاوت دیاں تماں پہ جان اینو بھی پراں کر دیتا جائے گا تیسرا بندہ یہ بندہ ہے ہاں گل کر اللہ میں تیری جوانی تیرے رستے جندر لگا کر کے آیا میں تیرے رستے جندر اپنی گردن کٹا کر کے آیا فرمایا کذبتا تو جھوٹ بولنا ہے تو تے تاں کریا کردا سے تاکہ لوگ کہن بڑا بہادر ہے بڑا جری ہے بڑا دلیر ہے تے تیریاں ساریاں خواہشاں دنیا تے پوریاں ہو گئیاں ہن میرے کول کی لین واسطے آیا ہے میرے پیغمبر فرماتے نے اللہ دی ذات حکم فرمائے گی فرشتیاں نو فرشتے نہ تینا بندیاں نو پکڑ لین گے سنگلاں تے جکڑ لین گے اور جکڑ کر کے انہاں نو کسیٹنا شروع کر دین گے ہائے کڈی وڈی ندامت ہوئے گی جدوں محمد رسول اللہ دے سامنے سانو کسیٹیا جائے کڈی وڈی ندامت ہے اللہ کرو دعا کریا کر ایک امام صاحب دعا کریا کر دے سن فرمایا کر دے سن اللہ پہلی گل لے کہ میرا حساب نہ لوی مینوں معاف کر دیویں تے جے میرا حساب لینا ہی ہے تے میرے محبوب تو اجل کر کے لوی میرے نبی دے سامنے میرا حساب لے گا میں اپنے نبی نو کیڑا منہ وکھاواں گا میں کملی والے دے سامنے کیڑا منہ لے کر کے جاواں گا شرابیا نبی پاک دے سامنے کیڑا منہ لے کر کے جانا ہے اللہ کو دعا کر پہلی گل ہے کہ اللہ رحمت کر دے وے پوچھے ہی نہ جو نہ پوچھے تے دسو نو کسے نو کو پوچھنا ہے او معاف کر دے وے تینو کسے نے کچھ کہنا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ فرمایا انہاں تیناں بندیاں نو کسیٹیا جائے گا اور کسیٹ کر کے جہنم دے گڑے دے قریب لے جا کے لتاں تاں نو کر کے سر تھلے نو کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے گا جہنم دے گڑے دی اندر میرے محترم بھائیو اللہ دا واسطہ جے گناہاں تو توبہ کر لو شرابیوں بچ جاؤ شراب تو زانیوں بچ جاؤ زنا تو بدکارو بدکاری تو توبہ کر لو ایسا نہ ہوئے کہ دنیا تو جاندیاں بھی ذلیل ہوئے قیامت والے دن بھی ذلیل ہوئے اللہ دی عدالت دی اندر محمد الرسول اللہ دے سامنے بھی ذلیل ہوئے اللہ دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین